اک بندے نوں اک واری شوق آ گیا ککڑ پالن دا۔ اوہنے نا چنگی نسل دا ککڑ لیا اصیل تے لے کے اوہنوں پالنا شروع کر دتا۔ اوہنوں ددھ پیانا، بدام کھوانے، مکھن کھوانا، اوہدی سیوا کرنی۔ اوہ دن بدن جوان ہوندا گیا، خوبصورت ہوندا گیا تے خوبصورتی دا اک توجہ دا مرکز بن گیا۔ ہر بندے نوں تعریف کرنی، مالک نوں وی اوہدے نال بڑا پیار آؤن لگ پیا، ککڑ بڑا چنگا ہویا۔ جدوں اوہ کوئی 6 کو مہینیاں دا ہویا نا تے اوہنے بانگاں دینیاں شروع کر دتیاں، جیہنوں کئی بندے اذان آہندے نیں، جدوں سرگی ککڑ اذان دے ٹائم بولدا ہووے۔ اوہنے اذان دینی کرنی تے اوہ مالک دی نا نیندر خراب ہونی۔ اوہنے سوچیا بھئی ہن نا کوئی ایسی وجہ بناواں جیہدا کر کے ایہنوں میں ذبح کر کے کھا وی لواں تے مینوں بعد چ پچھتاوا وی نہ ہووے، کیونکہ اوہنوں پیار بڑا سی مرغے نال۔ اوہنے نا ککڑ نوں آکھیا بھئی صبح توں توں اذان نہیں دینی، اگر توں اذان دتی تے تینوں میں ذبح کر لواں گا۔ ککڑ نے اوہدی گل من لئی تے ہن دوسرے دن نا جان بچان واسطے ڈردیاں ہویاں اذان تے نہ دتی تے لیکن سرگی اٹھ کے نا تے پر جیہڑے نا ذرا چھنڈے ککڑ نے اپنی عادت دے طور تے۔ مالک نے آکھیا، کل توں اگر توں پر وی چھنڈے تے میں تینوں تاں وی ذبح کر دینا۔ ہن اگلے دن نا ککڑ نے سوچیا بھئی ہن پر وی چھنڈے تے ذبح کر دینا، اگے اذان تے پابندی سی۔ ککڑ نے تھوڑی دھون اکڑائی تے دھون ذرا چھنڈی۔ مالک نے آکھیا، کل توں اگر توں دھون وی چھنڈی تے میں تاں وی تینوں ذبح کر دینا۔ تیسری پابندی لگ گئی مرغے تے۔ ہن چوتھے دن مالک آیا تے اوہنے سوچیا بھئی ایہنے تے ساریاں من لئیاں، ہن کیہڑی وجہ توں ایہنوں ذبح کراں، اوہدا کھان نوں وی دل کرے۔ اوہنوں آہندا، اگر توں صبح انڈا نہ دتا تے تینوں میں ذبح کر دینا۔ ہن مرغا نا رون لگ پیا اس گل توں۔ کول بیٹھا سی بنیرے تے کبوتر، اوہنے پچھیا بھئی کیہڑی گل توں رونا ویں؟ اوہنے آکھیا، گل ایہہ بھئی میرا قصور ایہی ہے کہ میں ایہنوں اٹھاندا ساں سویرے بھئی سرگی the time ہو گیا، اٹھ جا۔ تے جیہڑا وی بندہ اٹھاندا، اخیر اوہدے نال انج ہی ہوندا ہے۔ ہن میں اک آنڈے توں جو جا کے اپنی جان دی بازی دینی ہے، قربانی دینی ہے، تے ایہو ہی میں اذان دی جدوں دیندا ساں نا، اودوں ہی میں قربان ہو جاندا، ایہدے نالوں تے اوہی چنگا سی۔ اوہ کسے نے لکھیا سی نا کہ رکشے دے پچھے بھئی ہارن مت بجاؤ، قوم سو رہی ہے۔ گل تے ایہہ وے بھئی جیہڑا وی ایہہ ستی قوم نوں جگاندا نا، اوہنوں اپنی جان دی بازی دینی پیندی ہے۔ تے اوہدے نالوں بہتر ہے نا کسے دیاں پابندیاں لوا لوا کے اینڈ تے جان دین نالوں پہلوں ہی دے لو ٹائم نال۔ جیہڑے وی ساڈے ملک تے پابندیاں لانا چاہندے نیں، اس ملک نوں تھلے لانا چاہندے نیں، اوہناں نال جنگ کیوں نہیں کر لیندا میرا ملک؟ اکو واری جان دی بازی دیو، اگر اسیں جت گئے تے ٹھیک ہے، نہیں تے جان دی بازی دے کے شہید ہو جاواں گے۔ پر اس قوم نوں نا جگانا پیندا وے، جیہڑا وی جگاوے اوہدے نال اخیر اینڈ تے ایہی ہوندا وے، یا تے اوہدی دھون نپ دیو یا اوہنوں مار دیو، دوسری گل ہی کوئی نہیں۔ تے ایہناں چیزاں توں ڈرنا نہیں۔ اگر تسیں جیہڑے کم تے لگے ہو نا تے اپنے لگے رہوو۔ جان اک دن تے تہاڈی جانی جانی ہے۔ پابندیاں لوا کے بعد چ جان نالوں بہتر ہے کہ تسیں ٹائم نال ہی چلے جاوو۔ تے باقی جیہڑے لوک کہندے نا کہ توں سچ بولنا وے، تیرے واسطے مشکل بن سکدیاں نیں، ایہہ مشکلاں توں میں ڈردا نہیں۔ نہ اج ڈرنا تے نہ کل نوں آؤن والے وقت چ ڈراں دا۔ انشاءاللہ حق تے سچ دی آواز بلند کراں دا۔ باقی تسیں وی سلامت رہوو، ہسدے رہو تے وسدے رہو۔ میرا ملک شاد رہوے تے آباد رہوے۔